نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال اربع اذا كن فيك فلا عليك ما فاتك الدنيا حفظ امانة وصدق حديث وحسن خلیفة وعفة في طعمه رواہ احمد والبہقی فی شعب الایمان۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدو تیرے کل 4 خوبیاں ہوننا، جدو تیرے اندر 4 خوبیاں پائیاں جاننا، فرمایا اگر تیرے کل دنیا الگ روے تے کوئی حرج نہیں ہے، یعنی تیرے کل مال دولت نہ بھی ہوئے نا پھر بھی کوئی مسئلہ نہیں۔ اگر تیرے اندر 4 خوبیاں پائیاں جان، دولت مال تیرے کل کم ہوئے تے کوئی مسئلہ نہیں ہے۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا حفظ امانتی، امانت دی حفاظت کرن والا ہو، امانت دی حفاظت کرن والا ہوئے، وصدق حدیث، سچیاں گلاں کرن والا ہو، سچیاں گلاں کرن والا ہوئے، جھوٹ دا سہارا نہ لو، جدو کرے سچی گل کرے، جھوٹ دا بالکل ہی سہارا نہ لوے۔ اور فرمایا حسن خلیقات، فرمایا اچھی عادت ہوئے، پوریاں عادتاں اس دے اندر نہ پائیاں جائیں، اچھی عادت رکھن والا ہوئے، وعفۃ فی طعمۃ، فرمایا پاک دامن ہو، دامن اس دا میلا نہ ہو۔ فرمایا اگر یہ 4 چیزاں انسان دے اندر پائیاں جان اور اگرچہ اس دے کول مال اور دولت کم ہوئے تو کوئی مسئلہ نہیں۔ خلاصہ کلام میں ہویا یعنی اگر یہ 4 نعمتاں تینوں خدا عطا فرما دے مگر دنیا تیرے کول زیادہ نہ ہوئے تے پرواہ نہ کر کہ وہ نعمتاں دنیا اور معافی دنیا تو افضل نے۔ یہ 4 نعمتاں پائیاں جان تے دنیا اور معافی دنیا، دنیا اور جو کچھ اس کے اندر موجود ہے اینا ساریاں تو افضل ہے، بلکہ دنیا دی زیادتی کدی اینا نعمتاں نو نقصان بھی دے دیں، دنیا چوکھی آ جاوے تے پھر اینا نعمتاں نو نقصان بھی مل جاندہ ہے۔ میں جنی ہے انہاں گزارا کر لے مگر رب دا شکر ادا کر کہ میرے رب نے تینوں یہ 4 نعمتاں عطا فرمائیاں نے۔ لہٰذا اس صورت دے اندر دنیا دی کمی اچھی ہے، جنہوں یہ توفیق مل جائے انشاءاللہ تعالیٰ وہ دنیا دے اندر کسے دا محتاج نہیں رہتا۔ جنہوں اللہ تبارک و تعالیٰ یہ 4 نعمتاں عطا فرما دے، امانت دی حفاظت کرن والا بنا دے، سچیاں گلاں کرن والا بنا دے، اچھیاں عادتاں رکھن والا بنا دے، کھانا پاک کھان والا بنا دے اور پاک دامنی اس دی اندر پائی جائے، دامن اس دا پلید نہ ہویا ہوئے، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یہ میرے رب دا بڑا ہی کرم ہے، یہ توفیق مل جائے انشاءاللہ تعالیٰ اور دنیا دے اندر کسے دا محتاج نہیں رہتا، وہ شخص کسے دا محتاج نہیں رہتا، اچھی عادت والا انشاءاللہ بہت عزت پائے گا، اور دنیا دے اندر اچھیاں عادتاں والے بہت عزت پاندے بھی ہیں، جنہاں دی عادات اچھیاں ہوندیاں نے لوگ اس دی عزت بھی کرتے ہیں، اور دنیا دے اندر بھی عزت ہے اور آخرت دے اندر بھی عزت ہے۔ اور جو اپنے حلق نو حرام کمائی دے نال اور زبان نو حرام گل دے کو محفوظ رکھے گا انشاءاللہ وہ بندہ جڑا نا مقبول دعا ہو جائے گا، اس دی ہر دعا قبول ہوئے گی۔ بزرگان دین کو لو دعا کرائی دیئے، علماء کو لو مشائخ کو لو کیوں کرائی دیئے؟ اس واسطے کرائی دیئے کہ انہوں دا دامن پاک ہوندے، وہ بےہودہ گفتگو کو لو بچے رہندے نے، وہ اپنی زبان نو پاک رکھ دے نے، کھان پین دے اندر احتیاط کر دے نے، اس واسطے وہ مجیب الدعوات ہوندے نے، جیڑی دعا رب کو لو منگ دے نے رب اسے ویلے قبول فرما دے، اور رب دیاں نافرمانیاں چھڑ دیندے نے۔ ایک شخص نے آکیا سی نا بابا جی میرے واسطے دعا کرو، بابا جی مسجد کے اندر بیٹھے سن تے آکیا نہیں کہ بابا جی میرے واسطے دعا کرو، تے بابا نے پوچھیا دس تو کیا کھانا ہے؟ کہنا میں روٹی کھانا۔ آپ نے فرمایا میں کیا کھانا؟ فرمایا میں بھی تے روٹی کھانا۔
پھر آپ کیوں نہیں کرتا، مینوں کیوں آنا ہے؟ تو بھی روٹی کھانا تو میں بھی روٹی کھانا، میں کوئی اور چیز تو نہیں کھانا، پھر آپ دعا کیوں نہیں کرتا، مینوں کیوں آنا ہے؟ سمجھان واسطے گل کی تھی میں، بابا جی جدو یہ حی علی الصلاح حی علی الفلاح دی آواز آتی ہے نا، کدی مسیتے آ جانا تو کدی چھڈ دینا، کدی مسیتے آ جانا تو کدی نہیں وڑتا، صبح پڑھ لینا تو پھر 4 چھڈ چھڑنا، 2 پڑھ لینا تو 3 چھڈ چھڑنا، 3 پڑھ لینا تو 2 چھڈ چھڑنا، کوئی پڑھ لئی تو کوئی چھڈ دیتی، لیکن تھانوں جدو بھی تکے ہے نا تسی حی علی الصلاح حی علی الفلاح سن دے مسیتے آ جاندے ہو، اور جدو تسی رب دی نہیں موڑی تہاڈی رب نے کدوں موڑنی؟ جدو تسی رب دی نہیں موڑی، رب دا حکم سن دیا ہی اس دی پاک برتس دی اندر چلے آندے ہو، جدو رب دی گل تسی نہیں سٹی تو پھر رب نے تہاڈی گل کتھوں موڑنی ہے؟ لہٰذا میرے واسطے دعا کرو، میرا رب تہاڈی دعا قبول کرے۔ اس واسطے انسان رب دا فرما بردار بن جائے تو اللہ تبارک و تعالیٰ انہوں مجیب الدعوات بڑھا دینا ہے، اس دیاں دعاواں ساریاں قبول ہوندیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، وہی گل تجربے دے اندر ہے کہ انسان سچ بولے اور حلال رزق کھاوے، اللہ تبارک و تعالیٰ دعاواں بھی قبول فرما دے، اور علماء کرام فرما دے یہ عبادت دی اصل ہے، سچ بولنا اور رزق حلال کھانا، حرام دی روزی تو بچنا، عبادت دی اصل ہے۔ حضرت مالک رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ میرے خبر پہنچی کہ لقمان حکیم کو پوچھا گیا کہ اس بزرگی تک تسی کس چیز دے ذریعے پہنچی ہو، کس چیز نے تانوں اس بزرگی تک پہنچایا جڑا تانوں مقام اور مرتبہ ملیا؟ حکیم لقمان کو پوچھا گیا تو فرمایا چند چیزاں نے، فرمایا پہلی چیز ہے سچائی، جدو بولنا ہے سچ بول، جھوٹ دا سہارا نہیں دینا، اور دوسری فرمایا امانت دی ادائیگی، جنہوں امانت دیتی گئی ہے انہوں صحیح ٹائم دے ہوتے صحیح موقع دے ہوتے انہوں ادا کر دیتا گیا، اور فرمایا تیسری چیز بیکار گلاں نوں چھڑ دیتا ہے، بیکار دی گفتگو نوں، بےہودہ گفتگو نوں، انہاں چیزاں نوں چھڑ دیتا ہے۔ بس یہی چیزاں نے جنہاں دے ذریعے میرے رب نے اپنے کرم دے نال مینوں اس مرتبہ و مقام تک پہنچایا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، سانوں بھی دنیا دے اندر رہندے ہویا کوشش کرنی چاہیے کہ ساری آخرت چنگی ہو جاوے، دنیا چنگی ماڑی ہولے ہولے کدھرے نہ کدھرے گزر ہی جانی ہے، ساہ پورے ہو جانے نے، لیکن کوشش یہ کرو کہ قبر دے اندر روشنی ہوے، انیرا نہ ہو۔ دنیا دے اندر اگر تھوڑا بہت انیرا آگے تو خیر ہی ہے، گزارا چل جائے گا، لیکن اگر قبر انیری ہوگی نا یہ بڑا مسئلہ ہے۔ دعائے خالق کی کائنات مالک اور السماوات، تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہوئے فکر آخرت رکھن دی